وچ خبث وی بڑا۔ کوئی جائز سودا بن جائے تے کر لئی۔ ہاں۔ گل تے کھڑکا مڑ کنڈی۔ کوئی ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ٹھیک حال نے نیک جی، ہور تسی سناؤ، ٹھیک؟ خیری خیری آئے ہائے؟ باجی، آ مکان نہیں تیرا ویکھیا؟ مکان توں آکھیا۔ مکان تاں بڑیاں نوں آکھیا، اپڑ گئے سنیہا تہاڈے کول۔ ہاں، اپڑ گئے۔ آ جاؤ، ویکھ لو ہن۔ چل آ جاؤ۔ آؤ۔ ہاں بھائی شیرا، آئے کمرے۔ نگاہ مار لا، اے کمرے نے، بیٹھک نے، آئے سوہنی بنی، بہترین، غور نال ویکھ۔ نگاہ مار۔ کمرے تاں بڑے چوہدری چنگے نے۔ دروازہ ہی چنگا وڈا لگو۔ جائز سودا بن گیا، سودا مار دتا۔ ہاں، چوہدری ٹریا۔ ہاں، پٹولے بنے آئے نے۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اے یار، گل آ پایا۔ چلو، مناسب سودا لگا تے مار لو۔ ہاں، وچ واش روم بنے ہوئے۔ ٹھیک ہے۔ ہاں جی، عمران صاحب، آپ سب۔ ایک کٹے آ جاؤ۔ آ جاؤ جی، آ جاؤ۔ اک جی آہ کمرہ ہے، ایہدی لاک دی چابی میرے بھرا کول ہے۔ اچھا جی۔ ایہدے کول سامان ذاتی پیا، کھل جاسی، اوہدے نال دا ہی کمرہ۔ آیا اتے آ جو، تہانوں اتلا ہی وکھا دینا ہے، پوڑی چڑھ کے۔ چلو ٹھیک ہے۔ چلو چوہدری صاحب، پچھے۔ آؤ۔ آ جاؤ جی، آ جاؤ۔ چلو جی، چلو۔ آہ کنڈے شنڈے بنے، بڑولا ہی بنیا، پوڑی دے تھلے آ، پوڑی اتر جاندی سی۔ پیسے آ۔ اچھا جی۔ تاں کر کے ویچنا نے، سانوں ٹینشن۔ آ جاؤ جی، آ جاؤ۔ اے کمرہ ہے اپنا ادھر جی۔ او واش روم ہے جی۔ ٹھیک ہے جی، ٹھیک۔ او واش روم اتے بنیا ہویا جی۔ ہاں جی۔ اے کمرہ اتے۔ ٹھیک ہو۔ نگاہ مار لو تسلی نال، اندر وڑ جاؤ، کوئی ڈر نہیں یار سانوں۔ بالکل۔ تسلی کرو۔ اوکے ہو گیا۔ پسند ہے جگہ؟ جگہ پسند ہے سانوں۔ سوہنی ہے۔ چلو، گاہک کر لیندے۔ ہاں۔ چھاں تے بہہ جاندے۔ چوہدری صاحب، بہو۔ جاندے لو تسی۔ تسی بہہ جا۔ نہیں، تسی بہو جی، مہمان۔ بہہ جا، بہہ جا، بہہ جا، بہہ جا۔ گل کرو جی، فیر اس مکان دی کی قیمت ہے؟ جگہ اندازے پسند ہے جی؟ پسند ہے جی جگہ۔ جگہ دا روپیہ جی 50 لکھ۔ اچھا جی۔ ہاں جی۔ ہاں جی، منشی صاحب، کرو گل۔ ہاں جی، 50 لکھ دی ہے؟ ہاں جی جی، 50 لکھ دی۔ یار، کوئی 5 لکھ گھٹ کر لا، کوئی گل نہیں۔ 1 روپیہ آکھے نہیں گھٹ ہونا، پورے پیسے منگن۔ چوہدری، گل اے، آپاں سائیڈ تے گل کرنی ہے۔ ٹھیک ہے نا؟ یار، 2 منٹ ذرا اودے جاندا نہیں ہوں میں تھوڑا میں جہا۔ وگ جانا، کر لو مشورہ۔ چلو، کر لو جی مشورہ۔ کر لو۔ چوہدری، کوٹھی دا 1 کروڑ دی۔ ہاں۔ 50 لکھ چپن مارے دی۔ ہیں؟ مار لے تو۔ مار لواں؟ مار لے۔ کر لئیے مڑ جانا۔ کر لے تو۔ ہاں، کوٹھی چنگی ہے۔ ہاں؟ کوٹھی چنگی، مار لے سودا۔ چلو ٹھیک۔ ہاں۔ ہاں بھائی منشی صاحب، ہو گئی صلاح؟ ہو گئی ہے جی صلاح یار، کوئی تیری مہربانی ہے تے چھڈ دے یار۔ نہیں چھڈدے، پیسے کڈھو، جلدی کرو، تائی ضرور ہوئی جاندی میری، مان لیاؤ۔ دیو جی، دیو، دیو۔ دیو، دیو بیانہ یار۔ واہ، بیانہ ہی۔ ٹھیک ہے نا؟ چلو ٹھیک ہو گیا، دے دے میں، ٹھیک ہو گیا۔ بیانہ ہی پورے کر لا۔ میں نا اوکے ہو گیا، سارا کچھ صحیح ہے۔ کوئی رولا رولا تے نہیں ہے؟ رولا کوئی نہیں جی۔ ہاں۔ تانوں ہن کوئی پانی پیواواں، چاہ پیواں، دسو۔ پانی تاں ہن پواویں تے بڑی مہربانی تیری۔ چلو میں پانی لے کے آیا، ہنے رہو ایتھے۔ چلو ٹھیک ہے۔ ٹینشن نہ لویا کسے گل دی، اپنا آ دا گھر ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ او کی حال نیں ہرنی دے منہ والے، کیویں آیا ایں؟ اوئے میں جگہ دا مالک ہاں، میں آیا تاں۔ ہاں؟ ہاں۔ جگہ کیندے کول آہی؟ اوئے ایتھے اک بندہ اے، اوہ ویچ گیا، جیندا کیہڑا مالک اے؟ کون آ؟ کون، کیہڑا مالک؟ ایتھے کائی نکا اے، بڑا لما کھڑا سو۔ اوہ تاں نشئی بابا ساڈا بھرا۔ نشئی اے یا کوئی، اساں مل لئی اے۔ کنے دی مل لئی؟ 50 لکھ دی۔ 50 لکھ دی ایہہ جگہ؟ ہاں، تے 50,000 انعام دے چا، بیانہ دتا انہاں نوں۔ 50,000؟ ہاں۔ تے میری کروڑ روپے دی جگہ تے توں آہنا پیا میں مل لے لئی۔ میں مل ای لئی اے، میں ایویں خدا واسطے بیٹھا ایتھے۔ اوہنوں آ لون دے، میں تیرے نال ای نبڑساں تے اوہندے نال۔ اوہنوں سد لا ہنے۔ میں ایویں نہیں کنجا، ایہہ 20 روپیاں دا کرایہ، مینوں جاندا نہیں توں۔ میں جاننا تینوں، کتے کرلی دے منہ والیا تے۔ تینوں وی میں جاننا جیہڑا ہے توں جہاز دے منہ والے۔ منہ ویکھ، دھوئیں تے کنیاں پئیاں ہوئیاں نیں۔ آ جا، آرام کر کے اوہنوں آ لون دے۔ تینوں میں ایتھے آہ آیا کھڑا ای۔ او باؤ، کی لڑائی بنائی کھڑا ایں؟ اوئے، ایندے نال توں سودا کیتا اے؟ سودا میں کیتا، میری تھاں میں کر لیا، مینوں چاہیدے ضرورت۔ ماما لگنا جان دا، ہاں؟ توں نہ بھرا نوں پچھیا، نہ مینوں پچھیا، اج مرضی نال توں کر لیا۔ مرضی نال میں کر لیا، میرا ادھا ای، میں آدھا ویچ لیا۔ اوئے، ادھا توں بھائیوال اے تے اوہ 50 کروڑ روپے دی جگہ جیہڑی 50 لکھ دی دتی۔ میں ضرورت اے نہیں، مہنگی وکدی، میں تھوڑے۔ میں ہڈوں نہیں ویچن دینا جگہ۔ توں آہ پانی کیندے واسطے لیا؟ اے پانی میں مہماناں کا لیاندا۔ پانی اک واری چ رکھیں۔ پھیرنا میں نہیں دینا۔ پہلے مینوں دس بھئی جگہ کنے دی اے؟ جگہ میں 50 لکھ دی ویچ دتی۔ جگہ تے کروڑ روپے دی، ایہہ دی تک ہوندی۔ ہتھ نہ لا، کتنے میں تینوں پتہ میں جگہ ویچی، میرا حصہ میں ونڈ کے دے جگہ دا۔ میرا ادھ ونڈ کے میں دے اج۔ ہاں، تے ونڈ کے دیساں تے میں ویچن نہیں۔ میں ویچنی اے۔ ویچن نہیں۔ او میں ویچنی اے، سمجھیا؟ میں ویچنی اے جگہ۔ میں تینوں میری ضرورت پوری کرو۔ ضرورت پوری میں کر لیساں۔ کرو۔ ویچ لیساں۔ بس ہن رک۔ میں ویچ لئی، بس گل مکی۔ تینوں میں آہندا پیا۔ او نہیں، تینوں مسئلہ کی اے؟ ویکھیا نہیں، وڈا بدمعاش تھاں دا مالک اے۔ میں مالک ہاں۔ میں جگہ ویچ چھڈی، توں کر لے کی کرنا یار۔ ایہہ تے کہہ نا بندے نوں میں مار مار کے ختم کر دینا۔ میں اوہنوں مل ویچی، توں کی کر لیسیں؟ توں مڑ دیکھ، ویکھ لے۔ بس ہن رک۔ ہسنا کہ نہیں گنجیا، تینوں میں نا، میں ویچ لئی تھاں، میں زبان کر لئی بندے۔ اوئے، توں جگہ لینی اے؟ ہیں؟ جگہ میں مل لینی اے۔ توں ساڈی لڑائی پائی کھلوتا۔ آہ شکل ایندی ویکھ، آہ۔ مل لئی اے میں۔ شکل تیری۔ مل لئی اے۔ جگہ لواں۔ آئے، میں مر جاساں گا۔ ہاں؟ مار۔ ہاں، بیمار بندہ ہاں، میں مر جانا اے۔ مار اینوں، مار۔ لگ جانا اے۔ ہاں؟ میں بیمار ہاں۔ ساڈے صاحب بیمار اے بندہ، اپنے شکلوں ہی بیمار لگدا اے۔ کوٹھی دے کے بیچارے دوست پیسے دے مار دین تے اتھوں وے جا تہانوں۔ اوئے اٹھ کے بھج جا، تیری ماں دا۔ او میں جگہ لے کے جانی اے اپنی۔ او میرا مالک بڑا ڈاڈھا اے، جو میرے بکریاں۔ یار، میں غریب بندہ ہاں۔ آہ تے 50,000 روپیہ جیہڑا بیانہ دتا اے نا، اچھا۔ او دے جا یار، میری دو بکریاں نیں۔ سمجھ آئی؟ اچھا۔ او وی اوہنے کھوہ لے جانیاں نیں۔ بیانہ دتا کینوں بھئی؟ دتا، تینوں دتا اے۔ کی ثبوت اے؟ میں تاں روپیہ نہیں توں دتا۔ یار، تیری مہربانی اے، کل جا۔ او میں 1 روپیہ نہیں باؤ، ایویں بلا جھوٹ ماری جاندا اے۔ ہاں؟ ہاں، کیہڑا بیانہ دتا ای؟ کیہڑا بیانہ دتا ای؟ کیہڑا بیانہ دتا ای؟ بس کر، میں تاں لگا۔ کیہڑا؟ میں تاں لگا بندہ ہی مار۔ ہاں؟ ہاں۔